لو جی، آکھو گے کہ اج فیر ماموں پاکستانی کچن دے وچ، ایہہ تک لو، پیاز، ٹماٹر، ادرک، لہسن تے ایہہ مصالحہ جات، گھیو، چکن، کسوری میتھی، دھنیا فریش، نال جیہڑا جے کالی مرچ ہے ڈبی چ پئی ہے، متے آکھو گیسٹرول دیاں گولیاں وچ پانیاں۔ تے سرکار ایدھر تکو ہاں، کڑاہی بہترین تیار ہے۔ تے پہلاں کر لینے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو، تے جیہڑا نا اج جیہڑا نا ماموں پاکستانی بنا لگا ہے چکن ہانڈی، کہہ سکدے ہو۔ چکن ہانڈی اج بنا لگے آں، کیونکہ اج جیہڑا نا ساڈی بیگم دی طبیعت ہوئی اے خراب بڑی زیادہ، تے اج جیہڑا نا اوہ دوائی شائی لے کے دتی اوہنوں، تے اوہ ریسٹ کر رہی اے۔ تے میں کہیا توں ریسٹ کر، تے اج جیہڑا نا ہانڈی میں بناواں گا بہترین جی، ودھیا جی کر کے۔ تے سرکار اج بنانے آں چکن ہانڈی بہترین جی کر کے، تے ایہدی وی ریسپی بڑی ایزی اور آسان جی اے۔ تے تسی ویڈیو دے نال جڑے رہو، چینل نوں سبسکرائب کرو، تے نال نال اسی جیہڑا نا ہن اللہ خیر کیتی نا تے اپنی جیہڑی ہے نا کوکنگ شروع کرنے آں۔ تے اج بنانے آں چکن ہانڈی، ماشاءاللہ بہترین جی، ودھیا جی، کیونکہ بیگم دی طبیعت بہت جیہڑی ہے نا خراب ہے، تے فیر کے کرے بندہ، نال نال سارے کم کرنے پیندے نیں بھائی جان، تے تاں ہی نظام چلدے نیں زندگی دے۔ ویسے جیہڑا نا کم بڑا خراب ہے۔ تے لو جی ماشاءاللہ پہلاں میں چولہے شولہے فلیم آن کر لواں، تے فیر انشاءاللہ تعالیٰ نال ہو سکے تے، کیونکہ اک ہتھ نال میں ویڈیو بنانی ہے، نال نال کوکنگ کرنی ہے، تے میرے کول سٹینڈ نہیں آ، اوہ میں سٹینڈ اگے لیا سی تے روحان صاحب نے تروڑ دتا سی، تے ہن فیر انشاءاللہ کوئی نواں سٹینڈ لاں گے۔ پر تب تک جو ہے نا ہن تسی میرے نال رہو، میں فلیم شیم آن کر لاں تے فیر تہانوں ملنے آں۔ A few moments later. لو ہاں میریو مترو تے سنگیو تے بیلیو، میں جیہڑا نا تہاڈے واسطے سرکار، کے کہندے نیں، کیمرے نوں ایڈجسٹ کر لیا ہے، کیونکہ میں جیہڑا نا انج مزہ نہیں آونا کوکنگ دا، بار بار کیمرہ چکساں، انج کرساں، اونج کرساں، تے ہانڈی اینڈ تے تہانوں اتھوں تکا دیاں گا کولوں۔ باقی انشاءاللہ تعالیٰ ہن ریسپی اسی شروع کرنے آں۔ اللہ خیر کیتی تے تسی نال رہو۔ لو میریو مترو سنگیو، فلیم ہو گیا آن، بہترین جیہا، اینوں بالکل کر لینے آں سلو۔ ایہہ سی 0 میٹر ہو گیا جی۔ تے جناب اسی ہن جو ہے نا اللہ خیر کیتی تے جلدی جلدی کٹنے آں پیاز۔ بسم اللہ۔ پہلاں پا لینے آں تھوڑا جیہا آئل ہانڈی وچ، زیادہ نہیں، تھوڑا جیہا آئل پا لینے آں۔ چمچاں کدھر گئیاں نیں؟ چمچاں تے میں ادھر رکھ چھوڑیاں نیں ساریاں۔ انج ہی پا لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تکو جی، ایہہ لو سنگیو، اسی تھوڑا جیہا آئل ہانڈی وچ پا چھڈیا الحمدللہ۔ تے جیہڑا جے نا ایہہ جنی دیر گرم ہوسی، اسی نال نال اینوں ایہدے چ پیاز سٹی جانے آں۔ ایہہ تکو تسی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہانڈی اج ایسی بننی ہے چکن ہانڈی کہ ساریاں نے نا آکھنا کہ بھئی ماموں پاکستانی کمال کر گیا، ماموں پاکستانی کمال کر گیا بابا جی۔ بسم اللہ، بسم اللہ لازمی پڑھدے رہو تے برکتاں لیندے رہو سرکار۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ لو جی، پیاز جیہڑا جے نا، میں ذرا سائیڈ تے ہو جانا، تہانوں وی پتہ لگے نا بھئی لائیو ٹیلی کاسٹ چل رہیا اج۔ بسم اللہ۔ لو جی ماشاءاللہ سنگیو کہ بھئی اسی ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی اسی جیہڑا نا سلو فلیم تے جیہڑا نا پیاز نوں اچھی طرح فرائی کر لاں گے۔ اینوں اسی کراں گے سنگیو لائٹ براؤن جس نوں کہندے نا، اسی اوہ کراں گے۔ تھوڑا جیہا آئل اسی ہور سٹاں گے ایہدے وچ، ہلکا جیہا۔ ایہہ ہن بہت ہے، ہن بہت ہے۔ تھوڑا جیہا آئل ہور سٹاں گے۔ اینی دیر وچ نا اسی ایدھر ادرک تے جیہڑا لہسن ہے نا، اوہدا اسی تھوڑا جیہا پیسٹ بنا لاں گے، کیونکہ ذرا نا ایزی ہو جائے گا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ لو ہاں جناب، موٹا موٹا اسی اینوں کٹ لیا لہسن ادرک دا پیسٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایدھر ساڈے ہلکے ہلکے پیاز جیہڑے نا، آئے ہائے ہائے، لوشے۔ ایہہ براؤن ہو جاون تے فیر انشاءاللہ تعالیٰ باقی اسی کم کھولنے آں، اللہ خیر کیتی تے۔ نال ہی جیہڑا نا، ایہہ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ لو ہاں جی، اسی ادرک اور لہسن the paste جیہڑا نا نال، اوہ وی پیازاں دے پوا چھڑیا۔ پیاز جیہڑے نا لائٹ براؤن ہو گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ الرحمن۔ نال ہی سنگیو اسی اس نوں، ایہہ لو، چکن وی اسی وسا چھوڑیا جی، چکن وی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ذرا اسی نوں بسم اللہ، بسم اللہ۔ نال ہی سنگیو، ہن اسی نمک، سرخ مرچ، ہلدی، سکا دھنیا، ایہہ اسی وچ ایڈ کر دیاں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ہن اسی ہلکا پانی دا چھٹا کراں گے، فیر اس توں بعد اسی ایہنوں بھناں گے چنگی طرح۔ بسم اللہ۔ اج جیہڑی چکن کڑاہی بن جانی ہے دوستو، تساں وی کہنا کہ بھئی ماموں پاکستانی نے کی کر چھڑیا۔ لو جی، اسی ہن 10 کو منٹ تقریباً جیہڑا نا چنگی طرح اسی بھنائی کراں گے، اللہ خیر کیتے۔ الحمدللہ۔ لو جی، ساڈے کول نا ہریاں مرچاں the paste ہے، تک لو، اسی بنا کے رکھیاں نیں، چیک کر لو۔ ایہدے چ نا اسی تقریباً ایہہ زیادہ نہیں۔ ہری مرچ وی پا چھوڑی ہے ایہدے چ، بہترین جی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اسی ایہنوں 5 کو منٹ دم لاں گے ہلکا جیہا، مٹھی آنچ کر کے نا۔ 5 کو منٹ اسی دم لاں گے تے انشاءاللہ تعالیٰ فیر جیہڑا نا تہانوں دسنے آں وقفے توں بعد۔ اوہ ہریاں مرچاں سن جیہڑیاں تہانوں دکھائیاں سن۔ ایہہ فریش جیہا دھنیا سرکار، اینڈ تے ایہنوں بروراں گے، چس نہ دتی تے گل کریے تسی انشاءاللہ تعالیٰ۔ اج جیہڑی سرکار فیر ریسپی تیار ہو جانی ہے نا، اوہ تسی کہنا کہ ماموں پاکستانی، اسی تے اس توں پہلاں ایہو جیہی ریسپی تکی نہیں ہے کدی۔ تے فیر بیگم میری بیمار سی، تے میں چلو کوئی گل نہیں، جیہڑا نا ہلکا پھلکا ٹچ زندگی دے وچ لانا چاہیدا ہے۔ تے ایہہ چیزاں نال نال کرنیاں چاہیدیاں۔ سرکار کے کرے بندہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ لو جی، چیک کرو ماشاءاللہ، لک چیک کرو تسی، اجے بھنائی ہو رہی ہے ماشاءاللہ۔ تے تسی دیکھو ماشاءاللہ کتنی پیاری لک نکل آئی ہے۔ نال نال تہانوں میں ساری آگاہی دیندا جاواں گا۔ ماشاءاللہ، بس اسی ایہدی چنگی طرح ایتھے بھنائی کر لاں گے، اللہ خیر کیتی تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بابا جی ہانڈی دی تے کیا بات ہو گئی۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ ہانڈی تے میری بھج بھج کے نا بابا جی، ہانڈی میری بھج بھج کے نا، کیا بات ہے۔ ہن ایہدے تے میں سٹاں گا، اوہنوں کے کہندے نیں، کسوری میتھی تھوڑی جیہی۔ ایہدی جیہڑی خوشبو ہے نا، ہانڈی نوں چار چن لا دیندی ہے۔ ہاں ہاں، چار چن لا دیندے۔ انج نا مسل کے نا، بسم اللہ۔ تھوڑی جی، تھوڑی جی، زیادہ نہیں۔ کالی مرچ۔ بسم اللہ۔ اوئے ہوئے، میتھی کسوری دی تے کیا ہی بات ہے سنگیو۔ میتھی کسوری نے تے خوشبوآں دیاں خوشبوآں پا دتیاں نیں ہانڈی وچ۔ تھوڑی جی فلیم اساں ہن تیز کر لئیے۔ ساڈا چکن جیہڑا نا، اوہ بھنائی گیا سارا گل گیا۔ الحمدللہ، الحمدللہ۔ ساڈا چکن جیہڑا نا سارا سرکار اوہدے چ ہی گل گیا۔ ماشاءاللہ، بہت اچھے طریقے نال چکن دی بھنائی ہو چکی ہے کہ بھئی چکن بھائی آہندے کہ بھئی ماموں پاکستانی مینوں چھوڑ دیو۔ میں ہاں چھوڑنا تے نہیں نا سنگیا تینوں فیر اجے۔ ایہہ اینڈ تے دھنیا پاؤں۔ ہن اسی ایہدے چ جتنا اسی لاس رکھنی ہے نا، اتنا ہی اسی پانی پا دینا۔ بسم اللہ۔ جیہڑی اسی تھوڑی جی لاس رکھنی ہے نا، اتنی اسی تھوڑا جیہا پانی پا کے نا لاس کر چھوڑنا۔ بسم اللہ، بسم اللہ۔ اے تکو ماشاءاللہ۔ آکھو کہ ماموں نے کیسا، ایہہ شوربے والا نہیں، لاس بنے گی۔ ذرا نا چکن تھوڑا جیہا مزید جیہڑی کوئی کݨی شݨی رہ گئی نا ایہدے چ، اوہ ایہدے چ گل جائے گا۔ تک لو ماشاءاللہ، کیسا لگ رہیا دسیو ضرور کہ ماموں نے جیہڑی چکن ہانڈی بنائی ہے، کیسی بنائی ہے۔ رونق چیک کرو تسی ہانڈی دی، ماشاءاللہ، VIP luxury. 5 منٹ اسی مزید دم تے لا چھڑیا کہ بھئی جیہڑا ہے، جیہڑی کوئی ایہدے چ اُنی ویہہ کݨی رہ گئی ہے نا، اوہ نرم ملائم ہو جائے۔ کوئی دم نہیں لایا، یقین مان لو، کوئی کجھ نہیں۔ چکن بیبی سی لوا جیہا، اوہ انج ہی بھندے بھندے سارا گل گیا۔ لو بیلیو، انتظار دیاں گھڑیاں ختم۔ 5 منٹ اسی ایہنوں دم لانا سی، اوہ اسی لا چھوڑیا ذرا۔ ماشاءاللہ، اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی، بہترین۔ اوئے ہوئے ہوئے، خوشبوآں دے ہولے بابا جی، خوشبوآں دے ہولے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہو جی لگژری چکن ہانڈی مینوں نہیں لگدا کسے کھادی ہووے۔ بابا جی، اس نوں کہندے نیں چکن ہانڈی، VIP chicken ہانڈی، VIP۔ تھوڑا جیہا فلیم اسی ہن ایہنوں مزید تھوڑا جیہا تیز کراں گے۔ تے ہن ایتھے آ کے نا اس موقع تے اسی جناب ایہدے وچ ایہہ تکو، بسم اللہ الرحمن۔ ہن اسی ایہدے چھٹا کراں گے دھنیے دا۔ کیہدا جی؟ دھنیے دا، دھنیے دا۔ فریش دھنیا جیہڑا نا، اوہدا اپنا ہی چسکا ہے، بابا جی دا اپنا ہی نشہ ہے۔ تے ہن جناب اسی ایہدے اپر نال تھوڑا جیہا پاواں گے، زیادہ نہیں، تھوڑا جیہا پاواں گے گرم مسالہ۔ بسم اللہ۔ اوئے ہوئے ہوئے۔ بابا جی، ہانڈی نوں خوشبو اینی پئی آندی ہے، مینوں اتنی خوشبو صحیح گل آ رہی ہے، تسی سوچ نہیں سکدے۔ دل کردا میں ساری کڑاہی منہ نال لا لاں۔ ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ، خوشبوواں دے ہولے جناب، خوشبوواں دے ہولے۔ تسی آکھو گے کہ ایہہ ماموں پاکستانی نے کر کے چھڈیا۔ لو جی سرکار، ہن وقت آ گیا کہ تہانوں آخری لک دکھائی جائے ہانڈی دی، کہ وی جیہڑی اساں بنائی ہے VIP جی، اتھینٹک جی چکن ہانڈی جیہڑی بنائی ہے، کیونکہ تہانوں پتہ ہے بیگم بیمار ہے، طبیعت خراب ہے اوہدی بڑی سخت۔ تے میں، اوہ آہندی سی باہروں کچھ شے لیاؤ، میں کہیا نہیں بھلیے لوکے، توں روزانہ بنانی، اج میں بنا دینے آں، کیہڑی گل ہے۔ اونج وی مینوں کوکنگ دا شوق ہے۔ تے سرکار، میں فیر سرکار انہاں تے بڑا مینوں فورس کیتا کہ رہن دیو، تے میں کہیا نہیں، توں ریسٹ کر، میں سارے اج کم کراں گا۔ تے زنانیاں بیمار ہون، انہاں the help کرو تے اللہ خوش ہوندا۔ میں تہانوں دکھانا۔ لو جناب، انتظار دیاں گھڑیاں ختم۔ ماشاءاللہ، تسی ہانڈی دی رنگت چیک کرو۔ ایہہ تکو جی ماشاءاللہ، ایہہ تکو جی ماشاءاللہ، ماشاءاللہ۔ دھواں ہے نا سچی وجہ توں ذرا ماحول ذرا صحیح نہیں۔ ایہہ لو جناب، ساڈی بہترین جی، مزے جی، یمی جی چکن ہانڈی، 15-20 منٹ لگن، تیار ہو گئی ہے VIP قسم دی۔ تے سرکار جیہڑا جنہاں کوئی ایسی گدڑ سنگھی نہیں جے، کوئی ایسا اوہ کیٹیگری نہیں ہے کہ بندہ آکھے نا میں نہیں کر سکدا، یا ادھا گھنٹہ لگا ہے۔ تے سرکار اساں ہانڈی بنا چھوڑی ہے۔ تے باقی امید کرنا تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں۔ اس نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاواں یاد رکھو، اللہ خوش رکھے جی۔